فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ عظیم الشان اہل حدیث کانفرنس جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ برادر مکرم حضرت مولانا قاری محمد اکرم زاہد بٹوی حفظہ اللہ اور انہاں دے رفقا محنت شاقہ اور مسلسل جد و جہد اللہ دی توفیق نال محسوس بھی ہو رہی ہے، نظر بھی آ رہی ہے، اللہ انہاں دی محنت نو قبول فرمائے۔ والدین اپنے بچیاں دی تربیت کرتے نے، جدو بچہ ذرا سیانا ہوندا ہے، باہر نکلن جوگا ہو جاندا ہے، مہماناں کول آن جان جوگا ہو جاندا ہے، والدین اس بچے دی تربیت کرتے نے، کاکا بیٹا وڈیاں دے اگوں اچا نہیں بولی دا، بڑیاں دا احترام کرنا ہے، انہاں دی عزت کرنی ہے، بڑیاں دی اکھ وچ اکھ پا کے نہیں بلکہ نظراں چکا کے کھڑے ہونا ہے۔ پھر وہ بچہ مسجد دے اندر سکول دے اندر جان لگ پیندا ہے، پھر استاد وہ دی تربیت کرتے نے، بیٹا ماں باپ دے اگوں نہیں بولی دا، انہاں دا ادب کرنا، ساڈے گھر دیاں روایات نے انہاں دا حیا کرنا، انہاں دا احترام کرنا۔ ایک تربیت باپ کردا ہے اپنے بچے دی، ایک تربیت استاد کردا ہے اپنے شاگرد دی، کہ بڑیاں دا ادب کرنا، احترام کرنا، انج پیش آنا ہے، انج بلانا ہے، گھر جانا ہے تے ایس انداز تے ایس طریقے نال جانا ہے،
انہاں نال گفتگو کرنی ہے تے اے طریقہ اختیار کرنا ہے۔ میں قربان جاواں کسے دے گھر دا ادب میں دساں، کسے دے گھر دا ادب تسی دسو، کسے دا ادب احترام استاد تے والدین دسن، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے در اقدس دا ادب تے احترام تے حیا دا سبق کائنات دا رب دیندا ہے پیا۔ محبوب دے در اقدس دا ادب تے احترام، نبی پاک علیہ السلام دی ذات دا ادب تے احترام، پیغمبر دی بات دا ادب تے احترام، ایک کرن دا رب العالمین آرڈر فرما رہے نے، صرف توجہ نہیں دلائی بلکہ باقاعدہ رب العالمین نے پابند فرمایا، آرڈر فرمایا کہ میرے محبوب دے گھر دا ادب انج کرنا ہے، میرے محبوب دے در دولت تے جانا ہے تے انج بلانا ہے، پیارے مصطفیٰ علیہ السلام نال گفتگو کرنی ہے تے اے طریقہ اختیار کرنا ہے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دا قرآن بھی دیکھیے سنیے، اور نبی پاک علیہ السلام آپ دے فرامین گرامی نو بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا منقش کرن دی کوشش کرے آدھے۔ میں بڑے اختصار نال کچھ باتیں اس حوالے نہ تواڈی خدمت پیش کرنا چاہنا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے فَالَّذِينَ آمَنُوا بِهِ، جاگ دے ہو نا اجے تے بڑا لمحہ تہاڈا امتحان ہے۔ ہاں ایڈی چھیتی جان چھٹن والی گل اج کوئی نہیں لگدی بھی ملک صاحب، ہاں انشاءاللہ توجہ فرمایا جی ذرا۔ اللہ فرماندے نے فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت کو اعلان فرما دیو، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ یہ دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ ہن تسی اندازہ فرماؤ کہ نبی پاک علیہ السلام آپ کے ذاتی نام دا اللہ نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا، دو نام نے حضور علیہ السلام دے ذاتی نام، اور صفاتی نام اگر دیکھئے کہ سارا قرآن پڑھیا حضور علیہ السلام دے صفاتی نامہ دے نال، بلکہ قرآن دے دوسرے مقام تے ارشاد ہو رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ ایتھے فرمایا اِنَّا
ارسلناک شاہدن، اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اسا تانوں شاہد بنا کے بھیجیا، ومبشرن بشیر بنا کے جنتیاں بشارتاں دین والا، ونذیرن اسا جہنم تو ڈران والا بنا کے بھیجیا۔ تے دنیا والیو تہاڈی ذمہ داری تساں کی کرنا ہے، لتؤمنوا باللہ ورسولہ، تساں اللہ تے او دے رسول نال ایمان لے آونا، اللہ نال بھی ایمان لے آونا، اللہ دے رسول نال بھی ایمان لے آونا، لتؤمنوا باللہ ورسولہ وتعزروه وتوکروه وتعزروه وتوکروه، آج ایک گل سمجھن والی، وتعزروه وتوکروه وتسبحوه بکرۃ وأصیلا۔ اس نبی نال ایمان بھی لے آنا ہے، اس نبی دی عزت بھی کرنی ہے، اس نبی دا احترام بھی کرنا ہے۔ اور میں قربان جاواں کدی اللہ دے قرآن دے الفاظ دے نظر ماریا کرو، رب العالمین اپنے محبوب پیغمبر علیہ السلام دے حوالے نال امت دی قیامت تک دے آن والیاں دی تربیت فرما رہے ہیں۔ قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے، یا ایوہ الذین آمنو، تربیت ہو گئی ہے، یا ایوہ الذین آمنو، ایمان دا دعویٰ کرنے والو جی رب دی کی آڈر ہے، فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ۔ ایمان والے اللہ تقدموا بین یدی اللہ، ایتھے رب نے دوواں ہستیاں نو اکٹھیاں فرما دیتا ہے، فرمایا اللہ تے او دے رسول تو اگے نہ بڑھے آدے۔ ہن اللہ دی ذات تو اگے بڑھن دا کی مطلب ہے؟ اے دا مطلب ہے کہ جو آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی ہے، نبی تو اگے بڑھنا، اے دا مطلب ہے اللہ تو اگے بڑھنا۔ کیوں؟ زمین دے سینے تے آمنہ دے لال علیہ السلام رب العالمین دے نمائندہ تے رسول نے، اور قرآن دا دوسرا مقام دی تائید فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے سونے ہو اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، میں یطع الرسول، کٹھیا کر دیتا، میں یطع الرسول فقد اطاع اللہ، جن نے میرے رسول دی اطاعت کی تھی سمجھ لو انہیں رب العالمین دی اطاعت کی تھی۔ مانا کی بنے گا جن نے آمنہ دے لال دی گل مننے انہیں رب العالمین دی گل مننے، جڑا نبی پاک تو اگے لنگیا، سمجھ لو عرش والے دے فرمان تو اگے لنگیا۔ لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ، ہر قدم اٹھان تو پہلا خیال کرے آدھے میرا ایک قدم کہتے اللہ رسول دے فرمان دے خلاف نہ ہوئے۔ اے جمع کائنات دے امام علیہ السلام عید الاضحیٰ دا دن ہے، نبی پاک علیہ السلام تشریف لے جا رہے ہیں تے راہ جاندیاں ایک گھر دے کولوں دی نبی علیہ السلام گزرے تے اندروں جس طرح جانور ذبح ہوندا ہے تے باہر وہنیاں چ خون آ جاندا ہے، ایک گھر دے وچوں خون نظر آ رہا۔ آپ فرماندے نے جی عید تے پڑھی نہیں گئی، جماعت تے ہوئی نہیں، نماز تے ہوئی نہیں، یہ خون کا دا نظر آ رہا۔ صحابہ عرض کر
کردے نے سونےو اے فلاں تواڈے صحابی نے اے بڑا درد دل رکھن والے نے انہاں قربانی دا جانور پہلا ذبح کر لیا اجے جماعت نہیں ہوئی خطبہ بھی نہیں ہویا انہاں قربانی دا جانور پہلا ذبح کر دیتا ہے کائنات امام علیہ السلام نے طلب فرمایا عرض کردے نے سونےو ایویں میرے دل چ خیال آیا ماڑے غریب یتیم بے وگان مساکین او بیچارے منہ ویندے رہ جاندے نے کیڑے گھروں گوشت آئے تے ساڈا بھی کو ہانڈی دا سامان بنے ہن تے خیر اتنا خیال رہ ہی نہیں نہ گیا ہن تے اے وے کہ فریزر بھرنا چاہیے بھاویں گوانڈیاں لو لے کے ہی بھر لئیے اگلی عید آن تک کم از کم اتنا تے ہونا چاہیے کہ فریزر پھر بھی کوئی اد بچاد باقی بچ جائے یا جڑے بہت ہی سخاوت اللہ ماشاءاللہ کردے نے پھر اے ہوندا بھی دوسرے واسطے کٹا کر لو اپنے واسطے جو دو چار بکرے کرو تے کم از کم فریزر بھر جانے چاہیے نے سوچ ایسی عظیم سوچ ہے سونےو میں سوچیا غریب لوگ نے تے بیچارے انتظار کرتے رہندے نے گوشت دا تے چلو ذرا وقت نہ قربانی ہو جائے گوشت تیار ہو جائے نہ ماڑیاں غریباں نو میں تقسیم کر دیا تاکہ نماز تو فوراً بعد ہانڈی پکا لیں اور سوچ کتنی پاکیزہ ہے کتنی اعلیٰ سوچ ہے کہ نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا بلے بلے بھئی حد کر چھڑی ہے غریباں دا بڑا خیال ہے ماڑیاں دا بڑا خیال ہے یہ بے وگان دا تے یتیماں دا بڑا دھیان رکھن والا ہے بہت اچھا فیصلہ کیتا نہیں آمنہ دے لال علیہ السلام فرماندے نے غریباں نال پیار اپنی جگہ سنت اپنی جگہ غریباں یتیماں ماڑیاں نال پیار اپنی جگہ سنت اپنی جگہ تیری قربانی ہوئی تیری قربانی نہیں ہوئی یہ دی جگہ تے دوسری قربانی کر گل کیے فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ لا تقدموا اللہ رسول تو اگے نہ ودیا دے نبی پاک دی سنت تے فرمان کیے نماز پہلا تے قربانی بعد اندر جیڑا نماز تو پہلا قربانی کرے او قربانی نہیں اے نبی تو اگے بڑھنا ہے اجے مسئلے دا پتہ نہیں حضور نے تربیت فرما دیتی ہے لا تقدموا سوچ اپنی جگہ ہاں اپنی تربیت پیارے پیغمبر صحابہ دی فرما رہے ہیں سوچ اپنی جگہ نیکی والے حضور علیہ السلام نے ایک لشکر روانہ فرمایا سبحان اللہ جڑا اسی آنے نا او کر لو تے نیکی دا کام ہے جی کیڑا کوئی حرج والی گل ہے او کر لو تے نیکی والا کام ہے فلانا بھی نیکی والا کام ہے فلاں بھی نیکی والا کام ہے سونے او کام تے نیکی والا پر جب تک اس نیکی تے مدینے والے دی مور نہ لگے بولو نیکی نیکی بن سکتی نیکی ادو بنیں گے جدو میری سرکار دی مور لگے گے نماز ادو بنے گے روزہ ادو بنے گا سجدہ ادو بنے گا رکوع ادو بنے گا رکعت ادو بنے گے حج ادو بنے گا قربانی ادو بنے گی جدو آمنہ دے لال دی شریعت دی مور دے تے لگ جائے گی اور ساڈا ایمان ہے میم مہر محمدی نور کلمہ میم مہر محمدی نور کلمہ ایتھے حکم نہیں غیر ٹکسال دائے نہیں اس باجوں دجا سن جاری حکم آگیا ذل جلال دائے کوئی بندگی نہیں منظور اس دی کوئی بندگی نہیں منظور اس دی تے جیڑا غیر دی پیروی پال دائے ستار بخش جدے کول نہیں مہر
کلمہ او بلا شک نمرود دے نال دائے ضرورت شریعت آمینہ دے لال علیہ السلام دے اور جب تک نبی پاک دی مہر نہ لگے شریعت بن نہیں سکتی اللہ ذوالجلال فرماندے نے لا تقدموا نبی علیہ السلام نے لشکر روانہ فرماتا دن جمعہ دا تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جاؤ پیارے پیغمبر دے فرمان دے مطابق صحابہ نکلے ایک صحابی نے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ سواری تیز رفتار موجود سی اللہ نے کچھ 4 ٹکے بھی عطا فرمائے سن تے اچانک دل چ خیال آیا کہ دن جمعہ دے پتہ نہیں زندگی دوبارہ واپس ہونا نصیب ہونا ہے کہ نہیں حضور پیچھے جمعہ پڑھنو موقع ملنا ہے کہ نہیں تے چلو انج کرنے ہیں جمعہ حضور پیچھے پڑھاں گا تے فارغ ہو کے تے سواری میرے کو بڑی تیز رفتار ہے تے میں اپنے ساتھیاں نو جا ملا گا جتھے بھی ہوں گے جمعہ پڑھیا آمینہ دے لال علیہ السلام دی نگاہ نبوت پئی فارغ ہوئے آپ فرماندے نے عبداللہ جی حضور میں تے تو انو لشکر نہ بھیجیا سی تے گیا نہیں تسی حضور سواری میرے کو بڑی تیز رفتار ہے تے میں اچانک سوچیا بھئی پتہ نہیں دوبارہ حضور پیچھے جمعہ پڑھن دا موقع ملنا ہے کہ نہیں نصیب ہونا ہے کہ نہیں تے چلو زندگی جاندیاں آخری باری جمعہ نبی پاک دے پیچھے پڑھا تے بعد جا کے اپنے ساتھیاں نو مل لاں گا ہن ذرا نبی پاک دا فرمان سنیا دے اسی آنے حج کی ہے او کر لو تے نیکی دا کام ہی ہے اے کر لو تے نیکی دا او دی حرج کی ہے اب ویکھے آدھے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آمینہ دے لال علیہ السلام نے اے نہیں فرمایا عبداللہ یار بڑی اعلیٰ سوچ دا مالک ہے بڑی اچھی سوچ دا مالک ہے بہت اچھا فیصلہ کیتا ہے بڑا بہترین تیرا انداز ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی گجرا والیو نوٹ کرنے والا دے حالانکہ جمعہ جس مسجد دے اندر پڑھیا اور مسجد گجرا والے دی مسجد نے کاموں کی دی مسجد نے پنڈی اسلام آباد دی مسجد نے کسی مرکزی شہر دی مرکزی مسجد نے اور سونے مسجد او مسجد جدے بارے میرے آقا نے فرمایا نماز ایک پڑھو گے اللہ 1000 نماز دا ثواب عطا فرما دیں گے نماز ایک پڑھو گے اللہ 1000 نماز دا ثواب عطا فرما دیں گے اور یار خطیب جمعہ پڑھان والا اور میرے تیرے ارگا خطیب نہیں عام کو دنیا دا عالم دین نے کوئی محقق زمانے کوئی شیخ الحدیث نے کوئی علامہ فہامہ نے کوئی مفتی جماعت نے جمعہ پڑھان والی او ہستی ہے جدے جیسا کائنات نے کائنات وچ رب نے دوجا بنایا ہی کوئی نہیں جمعہ پڑھان والی او ہستی ہے کہ جدی خطابت دی زبان تو ایک لفظ تو نکلیا میں ساری کائنات دے خطیبان دی فصاحت و بلاغت اور دے ایک جملے تو قربان کرا تے حق ادا نہ ہوئے جمعہ پڑھان والا ساری کائنات دا سردار ہے جس مسجد دے اندر جمعہ پڑھیا گیا وہ مسجد ہوئے ایک نماز دا 1000 دا ثواب ملدا تے میرے آقا نے اے نہیں فرمایا بھائی بڑا اچھا فیصلہ کیتا ہے بڑا بہترین سوچے آئے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ جیڑے صحابہ میرا آرڈر مان کے چلے گئے نے ہن سوالے وے پتہ نہیں ہونا جمعہ کتھے پڑھیا پنڈ چ پڑھیا شہر چ پڑھیا بہتیاں پڑھیا تھوڑیاں پڑھیا نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑے میرا آرڈر مان کے سمجھ کے چلے گئے نے او تے تیرے ثواب دا فرق بتائی کنا سونےو کنا ہوئے گا فرمایا پوری زمین دا سونا اکٹھا کر لے روئے زمین دا سونا اکٹھا کر کے اللہ دے راہ وچ خرچ کر لے پر اونا دے ثواب نو تو پھر بھی نہیں پہنچ سکدا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ
ادب دا طریقہ سمجھا رہے ہیں محبوب تو اگے نہ بڑھیا جے نبی پاک علیہ السلام دی سنت دے فرمان تو آگے نہ بڑھیا جے اس تو اگلی بات اللہ فرما پھر ایمان والیاں نو بلایا یا ایھا الذین آمنو لا اور میں پہلا عرض کیتا کسے دا ادب میں سمجھاواں کسے دا ادب تسی سمجھاؤ میرے محبوب دی مجلس وچ بہن دا ادب کائنات دا رب سمجھاوندا ہے پیا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون ایمان والیو میرے محبوب دے سامنے اچھا بولنا ایتھے دے بولو حضور دے سامنے اچھا بولنا جتھے مصطفیٰ دی ہستی مبارک ہوئے جتھے نبی پاک دی ذات مبارک ہوئے حضور دے ہوندیاں اچھا نہیں بولی دا محبوب دے ہوندیاں اچھا نہیں بولی دا لا ترفع اور صحابہ عربی سمجھ دے سن پتہ سی انہاں نو یہ دا معنی کیے لا طرف ایتا نازل ہوئیاں نبی پاک علیہ السلام دیکھ صحابی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی قدرتی طور تے نا تو انہوں پتہ ہے کچھ لوگاں دی آواز قدرتی طور تے بھاری ہوندی ہے بلند آواز ہوندی ہے انہاں دی آواز قدرتی طور تے ذرا بلند سی اے گھر بہر ہے مسجد جانا ہی چھڑ دیتا نبی علیہ السلام ویکھیا آپ فرماندے نے وہ ثابت بن قیس نہیں نظر آ رہا ہے ساڑھے والا ماحول تے ہے نہیں سی بھئی 8 دن مولوی صاحب نو پتہ نہیں مقتدی کتھے نے تے مقتدیاں نو پتہ نہیں مولوی ہوری کتھے نے 8 دنی آ کے جمعہ پڑھا دیتا ہے تے 7 بسم اللہ نہیں پڑھایا تے 10 بسم اللہ تسی اپنے گھر راضی اسی اپنے گھر راضی اے تے ماحول نہیں سی نبی علیہ السلام ویندے کیڑا آیا کیڑا نہیں آیا تے کیوں نہیں آیا نبی پاک علیہ السلام آپ دی ذات گرامی نے سنبھالیا ویکھیا تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ثابت بن قیس نظر نہیں آ رہا ہے سونے ہو پتہ کر لینے پتہ کروایا تے آ کے نبی پاک علیہ السلام نو صحابہ نے دسیا اللہ دے پیارے نبی جی او تے گھر بیٹھے نے دروازہ بند کیتا ہویا زاروں کے تار روئی جاندے نے زاروں کے تار روئی جاندے نے آنسو بہائی جاندے نے اللہ دے پاک پیغمبر جی او تے پریشان نے آندے نے میرے تے سارے عملی تباہ ہو گیا میرے تے سارے عملی برباد ہو گیا میں تے نعوذ باللہ جہنمی ہو گیا نبی پاک علیہ السلام دے صحابہ نے آ کے دسیا آیت نازل ہوئی ہے لا ترفعوا کون آ گیا شیر پنجاب ماشاءاللہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب حفظہ اللہ اللہ نے نصیحت نہ لمبی زندگی عطا فرمائے اور ساڑھے بڑے پیارے مشفق مہربان حافظ محمد عباس شیہو پوری حفظہ اللہ اللہ انہوں بھی صحت نہ لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ وہ بھی اسٹیج تے تشریف لے آنے میں ہن اپنی گل نو چھتی چھتی مقامہ غور کرے آجے ذرا اللہ ذوالجلال فرمان دینے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی یار میرے تے سارے امعالی دا مطلب ضائع ہو گیا میں تے جہنمی ہو گیا بعض سیرت نگاراں نے لکھے ہے کہ نبی پاک علیہ السلام نا خود چل کے او دے گھر تشریف لے گیا اللہ
اللہ اور یار کیسے نصیبے دی گل ہے کسی دے گھر کوئی جماعت دا عالم دین چلا جائے میرے گھر کوئی جماعت دا بزرگ آ جائے کوئی اللہ دا ولی آ جائے کوئی جماعت دا خطیب آ جائے اور ساڈے ارگے لوگ جڑے نے انہاں دی خوشی دی انتہا کوئی نہیں ہوندی میرے گھر فلاں شیخ تے بزرگ تے عالم دین جماعت دے امیر تشریف لے آئے اور گجراں والیو انہاں دی قسمت تے نصیبے تے مقدر دے کیا کہنے جدے گھر چل کے آمنہ دے لال تشریف لے گئے مسلک الحدیث عصمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی پیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان بس نہیں بڑا نبی علیہ الصلوۃ والسلام ربانی شارع پنجاب مولانا منظور زندہ باد غور فرمائے ہن نبی پاک علیہ السلام قربان جاواں محبوب بولے زبان نبوت تو موتی رولے آپ فرماندے نے تو آنے میں جہنمی ہو گیا تے میں اللہ دا نبی تینوں جنتی کہہ رہا ہوں تو آنا میں جہنمی میں اللہ دا نبی تینوں جنتی کہہ رہا ہوں بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ تینوں شہادت دی موت نصیب فرما دیں گے اللہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ادب سکھان والی ذات رب العالمین دیے اور پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے گھر آئے تشریف لے آئے دھی دا گھر سی داماد دا گھر سی اور داماد بھی کیسا کہ جس جیسا کائنات وچ ہے ہی کوئی نہیں جناب صدیق اکبر تشریف لے آئے رضی اللہ تعالی دروازے تو اندر داخل ہوئے نا تے حضرت ماں عائشہ نبی علیہ السلام نال ذرا بلند آواز نہ گفتگو کر رہی ہیں ہون مرتبہ شان منصب مقام اپنی جگہ لیکن گھر دا ماحول دوواں جیاں دا وہ اپنی جگہ آپس دے اندر ذرا کو گل بات ہو رہی ہے تے ماں جی دی آواز نہ ذرا اچھی ہو گئی اونی دیر نو حضرت ابو بکر اندر داخل ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ بڑا غصہ چڑھیا ایشا تیری جرت کہ تو نبی پاک دے سامنے اتنا اونچی بولن ڈئی ہے غصے نال انج ود کے نا ہاتھ چکیا تے چھیتی نہ مصطفیٰ درمیان وچ آ گیا صلی اللہ علیہ وسلم ہستی کیڑی ہے تے ادب دا ول سکھا رہے نے کنوں بیٹی نو اور ایک گل ہور دے اولاد بیٹی ہوئے یا بیٹا ہوئے شان جنہ بھی ود جائے مرتبہ جنہ بھی ود جائے احترام معاشرے دے اندر وقار جنہ بھی ود جائے ماپیاں واسطے تے بچے ہی ہوندے نے نا بیٹی ہوئے بیٹا ہوئے شان ماں عائشہ صدیقہ دی اپنی جگہ پر ابو بکر دی تے بیٹی ہے نا رضی اللہ تعالی عنہ اللہ انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا اور کیڑی ہستی تربیت کر رہی ہے بیٹی دی سمجھا رہی ہستی بھی ہوئے ایک رات نا پیارے پیغمبر علیہ السلام تے حضرت ماں دی عائشہ دوویں جی کیسا جوڑا ہے جس جیسا جوڑا کائنات وچ دوجا ہے ہی کوئی نہیں دوویں جی نا انج باہر ویڑے بیٹھے نے تے آسمان ستاریاں نہ پریا تے ماں جی عائشہ جنہاں نو فکر سانو تے فکر یہی لگی ہوندی ہے سارا دن خامد بچارا کارخانےوں فیکٹریوں ملازمتوں دفتروں جتھوں بھی آئے گھر سکھ دا ساتھ ہن اوکھا سوکھا کسے نو ہی ہوندا ہے تے گھر آ کے بیٹھے گا تے وہ پوچھے گی سنا پھر آج بھی کچھ لبا جے کہ نہیں کہ آج بھی ویلے منہ لمکا کے آ گئے ہو سانو فکر ہے دنیا دی دولت دی اور انہاں دی نظر جنت ہے دوویں جی بیٹھے نے تے آسمان ستاریاں نہ پریا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے سونےو
کنے زیادہ آسمان دے ستارے نے تے بھلا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے ستارے جنیاں ہون گیاں. تے نبی علیہ السلام فرماندے نے ہاں ہاں ہے نے جی کی دیاں؟ آپ فرماندے نے عمر دیاں تے ماں دی عائشہ چپ دیاں چوپی کر رہیاں. جی میں بندہ مایوس نہیں ہو جانا، چپ دیاں چوپی کر رہیاں. ہن میں تے کہا کرنا میرے مصطفیٰ نالو وڈا ماہر نفسیات بھی کائنات اندر کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام بھی سمجھ گئے عائشہ کی چاندی ہے تے عائشہ کیوں چپ کر رہی ہے. آپ فرماندے نے عائشہ چوپی کر رہی ہیں، کو گل بات کو بول دی چل دی نہیں. عرض کر دیا نے سونے ہونا کی ہے میں تے سوچن ڈئی سا اینی نیکیاں میرے ابو جی ابو بکر دیاں ہون گیاں، حضور تسی میرے بابا صدیق دا نام لو گے. کائنات امام علیہ السلام نے تبسم فرمایا. یہ فرما دے نا کیڑے پاسے دل نو تو لے گئی عائشہ، کیڑے پاسے دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پہ گئی عائشہ. تیرے باپ صدیق کھٹی جو کھٹی، تیرے باپ صدیق کھٹی جو کھٹی، میرے نال وچ غار ایک رات کٹی. عمر دیاں نیکیاں سن کے نہ کابر، تیرے باپ دی ایک رات دینے برابر. عائشہ ایک کیڑی پریشان ہونے والی گل ہے. ہن پیارے پیغمبر علیہ السلام دا گھر بیٹی جناب صدیق دیے آواز ذرا بلند ہوئی نہ جلدی نہ ابو بکر اگے بڑھے اینج ہاتھ چکیا تے نبی پاک علیہ السلام درمیان چ آ گیا. فرمایا بس بس بھائی. حضرت ابو بکر واپس چلے گئے تے حضور مسکرا کے فرماندے نے بچایا نا میں تینوں. ایسا میں بچایا نا جی میں ساڑھے پنجابی چاہتے نا میں نہ بچاندہ تے پھر ٹھوک جانی سی. مسکرائے سبحان اللہ سبحان اللہ. آمنہ دے لال ایک دو دن پا کے نا پھر جناب ابو بکر صدیق تشریف لے آئے. آ کے ویکھیا آج دوویں جی آپس بہ کے گلاں باتاں کر رہے ہیں مسکرا رہے ہیں. جناب صدیق اکبر فرماندے نے او دن لڑائی چ بھی مینوں شامل کیتا دے تے اج صلح وچ بھی مینوں شامل کر لو. ادھر لڑائی وچ بھی میں آ گیا اج صلح وچ بھی مینوں شامل کر لو. سبق کی دے رہنے دس کی رہنے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ. خاموش اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا. خاموش اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. یہ نبی پاک علیہ السلام نال پیار کرنا پیارے پیغمبر علیہ السلام نال محبت رکھنا کائنات امام نال عقیدت رکھنا ہے. سونیا پھر سب تو پہلا او دا طریقہ اے وے کہ نبی پاک دے آپ دے فرمان دا بھی ادب کیتا جائے, نبی دی ذات دا بھی ادب کیتا جائے تے پیغمبر دی بات دا بھی ادب کیتا جائے. اور اگر واقعتاً ہی
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے فرامین دا ادب ہوئے، حیا ہوئے، احترام ہوئے، اور حضور علیہ الصلوۃ والسلام دے فرامین نال محبت ہوئے، تو پھر انشاءاللہ الرحمن دنیا آخرت دونوں جہان دیاں عزتاں عظمتاں نال اللہ مالا مال فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔